أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نننے کلاس زمان دا ڈرائیور فیک انسٹالیشن حوالے سے ڈرائیور فیک انسٹالیشن بسنگ کی گی ڈرائیور فیک تاو سر کلاو دے چکم ڈرائیور تا سو پل لیپ ٹاپ تا کوئے کمپیوٹر تا کوئے ہر یو سسٹم تا سو کوئے دا گئی طریقہ کار منسل سرے نو ڈاڑی تا سو دا آٹورم نا ہم کولے شے لیک ٹیم خرابی تا سو نا تا سو با آسان زریعی سر چکم دے اوکے ایس ڈی آئی ڈرائیور تا اس تخکاری دا ایس ڈی آئی بڑا بڑا کلک دا سی ولگ ہوئے نو دا امخ کے پراز شروع کی دیکھیں بتا سوتا چکلہ دا آپشن کولاوشی مخامر ڈرائیور ٹول کولاوشی دا سبراش سلیکٹ آل تا پیا بس سوکے انسٹال 22 ڈرائیور چکم دے منگ دے انسٹالیشن کون دا سبر کلک کیا بدے کسا شے انسٹال دا امک کے روان جی دا سو دا بائیس چکم ڈرائیور دی دا بائیس ڈرائیور بتا سو سکی انسٹالی گی استا سو انسٹالیشن چکلہ اوشی دے کے نستاو چکم لاؤڈ سپیکر وی آواز کارنا کے ویڈیو مان چکم دے کارنا کے ساو چکم گرافک کارڈ وی گرافک کارڈ نوی انسٹال یا مختلف قسمہ انٹرنیٹ نہ کی وائی پائی نہ کی بلا مسئلہ کی دا ٹول ڈرائیور چکم دی دا آپشن دی منسرہ دے سر مکمل ستا ہر اسے چکم دے سکی آگا انسٹالیشن ہو سر کی گی سٹیپ بائی سٹیپ انشاءاللہ مخ کی بزی اور ٹیم بلک شان دخل سٹیم سونا پانچے منٹ پاکی دا گینا بلک ستا ڈرائیور چکم دے سکی گی اب کمپلیٹ کی گی ہاں اس چکم ستا سو کم ڈرائیور ہونا گا کمپلیٹ شو کیونکہ تا سو برا کتیش ہے دا زیرو انسٹالیشن چکم دیا مسئلہ مکمل ستا سو ڈرائیور چکم دیا گا سشو کمپلیشن ہو شو